میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس میں تاں نشا کیتے اوکھے ویلے کوئی نہیں جے کم آوندا ساتھ دتا صدیق نگاراں دا آیا عمر تے کفر دی عمر مکی ایمان توڑیا جنے کفاراں دا جدوں عمر ایمان لے آندا ہے عمر بھی ہو گئی گلی گلی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی دیکھ شان میرے عثمان دائے جدا بدلہ منگیا رب دے نبی دیکھ شان میرے عثمان دائے جدا بدلہ منگیا رب دے نبی پاک نے خبر نہ پائی ہے جنہ بیعت کیتی او بھی رب دے ولی نبی پاک نے خبر نہ پائی ہے جنہ بیعت کیتی او بھی رب دے ولی اللہ راضی ہویا سارے تے جدوں رکھی نبی دی تلی تے تلی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی ساڈا شیر بہادر جے جنے موڑیا منہ مکاراں دا علی ساڈا شیر بہادر جے جنے موڑیا منہ مکاراں دا روب عمر تھی دتیاں چابیاں نے کڈا روب نبی دے یاراں دا جدے اتے سایہ رب دا نہیں ڈردا کسے کو رب دے ولی نبی پاک دا ساتھ نبھایا ہے ابو بکر عمر عثمان علی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس